اعتبار ہوندے تے جڑا حسین دا نوکر نہیں، جڑا حسین نو نہیں مندا کو بندے دا پتر ہے، جڑا حسن مولا نو نہیں مندا جدو حضرت امیر معاویہ نال امام حسن نے صلح کر لئی اج دیاں مومنہ بڑا بڑا حضرت امام حسن دے خلاف بھی گلاں لکھیاں بڑے بڑے بکواسات لکھے آندا میں حسین دا نوکر ہاں او میں کیا سی پہلے حسن دے نوکر ہاں بعد وچ حسین دے نوکر ہاں او بھی علی دا لال زہرا دا خون ہے جنوں میرے نبی نے راکب دوش رسول بنایا جڑا نبی دے موڑیاں تے چڑھ کے کھیڑدا رہیا اسی اس حسین دے بھی نوکر ہاں اس حسن دے بھی نوکر ہاں جڑے دوویں زہرا دے لال نے تریجا پتر حضرت محسن جنوں میرے نبی نے گڑتی دیتی ہے حضرت حسن نو بھی گڑتی میرے نبی نے دیتی ہے حسین نو بھی گڑتی میرے نبی دیتی ہے حضرت محسن نو بھی گڑتی میرے نبی دیتی ہے تراوے پتر جمے نے زہرا دے گھر سیدہ خاتون جنت دے گھر ان اترما نو گڑتی میرے نبی نے دیتی ہے عام تطیل دے اندر ہی تھوڑے عرصے تو بعد حضرت محسن فوت بچپنے چو گئے کوئی تھکے دے کے دروازے ٹھا کے بچہ فوت نہیں ہویا سارا دے پیٹ دے اندر سب جھوٹ دیاں کہانیاں نے صحابہ تے الزام ہے اللہ دی قسم جتھے حسین ٹر دے ہونا حضرت ابو بکر صدیق ہاتھ پھرا کے آندا آج نبی دیا شہزادیاں میرے موڑیاں تے آ جا جی میں نانے دے موڑیاں تے کھیڑدا رہے آج ابو بکر دے موڑیاں تے بھی آ جا اینج مکے دی گلیاں وچ مدینے دی گلیاں وچ حضرت ابو بکر صدیق امام حسن تے حسین نو چاہ کے کھیڑ دے رہے نے تے دس دے رہے نے جنوں پنج تن نال میرا پتر گوڑیاں تو ہاتھ چاہ اللہ تیری زندگی دراز فرماوے اللہ تیرے 16 پتر عطا کرے 3 شادیاں کری سارے پڑھ لو ایک باری جنوں 5 تن نال ہاتھ لڑا کے 2 کیمرہ مین میرا بیٹا وڈے کیمرے والیا اٹھ جڑا بندہ انج کر کے بیٹھا انہوں بار بار کیمرے چلائے سویرے رولا پائیے بیٹھے ڈاراں دے ڈیرے تے اس بندے نو پتہ نہ کیا بندے گرمی نال مردے رہن تے دوویں ہاتھ کچھاں جو دے کے بیٹھا رہے نو کیڑا رولا ہے آل دا بھی نوکر بنا صحاب محمد دا بھی نوکر بنا ہاتھ لڑا کے میرے نال کہہ لو جنوں 5 تن نال پیار نہیں او دے کلمے دائت بندے نعرہ مار دینے دل دی ٹھنڈک آنکھ دا چین یا حسین سنی انج نہ مارے نعرہ نانا زہرا دے وڈے لال پیر علی دے پتر وڈے نال زیادتی ہے کیونکہ اسی منن والیاں سنی ہوندے ہی ہوئے جڑا ساریاں دا حیا کرن والا ہوئے ساریاں دی عزت کرن والا ہوئے میں نعرہ مارن لگا ایک باری میں سارا نعرہ جواب نال چلنا ہے دوجی باری تساں میرے نال ملنا ہے تاکہ حشر دے دیاڑے قبر وچ مولا حسین دی بھی نظر ہو جائے مولا حسن دی بھی نظر ہو جائے دل دی ٹھنڈک اکھ دا چین یا حسن یا حسین دل دی ٹھنڈک اکھ دا چین یا حسن یا حسین سارے بولو کوئی چپ نہ رہے دل دی ٹھنڈک اکھ دا چین یا حسن دل دی ٹھنڈک اکھ دا چین پتر ہاتھ چاہ ایک باری میرے نہ مل کے پڑھ لا کچھ نہیں ہونا جڑا ہونا ہو گیا کہ بھٹھڑ بن گئی اللہ کیتا ہے زمینداراں دیاں موجاں لگ گئیاں جنہ کھوبا کرنا کدو کرنا او ویکھ اللہ کیتا مین دی اثار بن گئے جنہ وہنیاں یا ٹریکٹر کھڑایا وگدی بھی نہیں پئی اللہ ساریاں دی بھوئے نو رنگ لاوے اللہ سونیا انہاں دی منجی 80 من تو اتے نکلے تاکہ خوش ہو کے میرے حسین دے ڈھولے آکھڑ سارے کہہ لو دل دی ٹھنڈک اکھ دا چین بھول گئے ہو شاءاللہ ککھ نہ رویو جیاں مومنہ دا ککھ نہ رویو جیاں مسلمانہ دا جنہ میرے زہرا پاک دے وڈے لال حسن نو پیشاں رکھ چھڑے آئے میرا گیمانے وے حسن بھی ساڑھا دل دس چینے اکھاں دا تارا ہے حسین بادشاہ بھی ساڑھے سیران دا تاج ہے یاد کرو پہلے یا حسن موڑ یا حسین آکھنا دل دی ٹھنڈک اکھ دا چین ہون تیاری ہو گئی 5 بندے رہ گئے میں بڑا دھیان نہ ویندا پیا وا جڑا حسن دا نام نہیں پیا لیندا او اپنا آپ اندر چیک کریا کرو اسی کڈے کو مومن ہوندا ہی ہوے جڑا حق چار یار دا بھی غلام ہوے 5 تن پاک دا بھی غلام ہوے نبی دے در والیاں دا بھی غلام ہوے گھر والیاں دا بھی غلام ہوے دل دی ٹھنڈک اکھ دا چین یا حسن یا حسین دل دی ٹھنڈک اکھ دا چین اے نعرہ مار دیا رانا تے آکھنا ہے نبی کا گھرانہ اے میرے بچے حسن اورانو بڑا شیر پسند ہے شعیب اورانو بڑا پسند ہے انہ کالے کی منڈی جوی میں نو فرمیشاں کی تیاں آؤ تسی بھی سارے نال رل کے پڑھ لو نبی کا گھرانہ میرا
بچہ ہاتھ تھلے نہیں میرے حسین دے نوکر ہو اللہ سونیا جوانیاں پیمانو میرا ویر اللہ تو انہوں تتی واہ بھی نہ لاوے شاءاللہ ٹھاڑے چی رہو تو سکون نال میرے حسین دا ذکر کر دے رہو نبی کا گھرانا تساں صرف انہاں کہہ لو بڑی شان والا نبی کا گھرانا ہے یہ آستانہ بڑی شان والا خدا کی قسم کھا کے میں کہتا ہوں یاروں ہے زینب کا نانا بڑی شان والا ساڈا ایمان ہے یہ عشق ہے یا عشق کی انتہا محسن شاہ جی شعر یاد تو سا کر لینا یہ عشق ہے یا عشق کی انتہا محسن سجدہ رب کو کرتا ہوں یاد حسین آتا ہے سجدہ رب کو کرتا ہوں یاد حسین آتا ہے اوہ سنیو تسی ہی حسین نو من دے ہو دوجیاں سجدے دے نیڑے ہی کدی نہیں جانا وہ آندے نے ساڑیاں حسین پڑھ گیا حسین انشاءاللہ دے لتر لا لینا چنگا سونا نہیں شاندہ تو جتیاں مار رہی ہیں انہوں نے جنہ نمازہ نہیں پڑھیاں تے حسین پاک دا نا استعمال کر دے رہے ہیں جنہ قرآن نہیں پڑھیا دو میں سیدات حسین گردن کٹان تو پہلے سر کٹان تو پہلے نوٹس لے آئے فرمایا اذان ہو لین دے کمینیاں اذان ہو رہی ہے نا میرے نانے دادے دا یاری آئے مینوں آباد کر لین دے نماز کربل دے تسیاں ٹبیاں تے حسین نماز نہیں چھڑی آج دا منن آڑا نماز دے نیڑے نہیں پیا جاندہ ہے جڑا نماز پڑھدا ہے حسین نال پیار بھی ہو کردا ہے قرآن پڑھدا ہے تے حسین نال پیار بھی وہی پیا کردا ہے نبی کا گھرانا واہ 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 بڑی شان والا مار شعیب بڑی خوشی ہوئی ہے بڑا نکا جیا مجمع پر 10,000 نال بھی اتے کام نکل گئی 10,000 بندہ بھی بیٹھا ہوئے تھے جدہ وجدان نہیں بندا نبی کا گھران بڑی شان والا اگلا عقیدہ رکھنا ہے تے مڑ پکے سنیو نبی کے صحابہ سبھی معتبر ہیں واہ واہ نبی کے صحابہ سبھی معتبر ہیں سبھی کا یارانہ بڑی شان والا سبھی کا یارانہ بڑی شان والا کیوں گھرانہ ہے شان والا ہے کیڑیاں اونچیاں شانہ والا گھرانہ ہے سوچتے صحیح اللہ اعلان پیا کردہ ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین فرمایا یہ وہ کتاب ہے جس میں کوئی شک نہیں ہے ھدی للمتقین متقیوں کے لیے پرہیزگاروں کے لیے اس میں ہدایت ہے ویکھنا متقی کون نے اللہ فرما رہا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى اللہ دا محبوب اعلان پیا کردہ ہے اور کچھ نہیں منگدا صرف انہا حکم کر رہے ہیں جڑے میرے قریبی نہیں انہاں نال پیار کر لو پھر اللہ پیا فرماندا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا یہ پاک گھرانہ ہے اللہ دے تو پلیتی دور کر چھڈیے تے اے اسی یہی گل کر لیں نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا سارے رڑ کے میرے سونے نبی پاک دا ذکر کریا کرو لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ پلیتی دور کر چھڈی ہے نبی دے گھرانے کولوں جڑا انہاں دے نال لڑ لگ جاوے او بھی پاک ہو جاندا ہے سب تو بڑا گھرانے وچ فرد او ہوندا ہے خاوند دی بیوی ہوندی ہے تاں گھر اگے چلدا ہے جڑا ماں نو نہیں مندا او حلالی ہے ہی نہ اما عائشہ پاک نو گالاں کڈن والا مومن نہیں ہو سکتا جڑا انہوں ماں مننے او مومن ہے جڑا حفصہ پاک نو ماں مننے او مومن ہے ساڈا ایمان ہے نبی دے گھرانے وچ نبی دیاں 11 بیویاں بھی شامل 4 بیٹیاں بھی شامل نبی دے 3 پتر بھی شامل نبی دے یار ابو بکر بھی شامل عمر بھی شامل عثمان بھی شامل حیدر قرار بھی شامل حسن بھی شامل حسین بھی شامل ہن کہلا نبی کا گھرانہ
بولو سارے بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا بولو بولو نبی کا بڑی شان والا اللہ گھرانا بس میرے بچوں انہاں گلاں نو یاد رکھے آئے کوئی تینوں پٹے ابو بکر صدیق تو انہوں آنکھ میں حلالی ماں دا پترا میرا ابا بھی حلالی میں بھی حلالی کیویں دیاں چگڑا مارنا ہے ابو بکر تے عمر نو غلط پیانا جڑے محمد دے نال ستے پہ گئے اللہ دی قسم نبی اپنے یاراں دی ایڈی اللہ اپنے نبی دی ایڈی عزت کردہ ہے میرے کریم نبی جوڑے پاون لگے جتی مبارک پہن لگے تو جتی اتے مکھی بیٹھی آئی مکھی بہ کے اٹھ گئی اللہ فرمایا جبریل میرے یار دے جوڑیاں نو سیڑ تے کارے دے تے مکھی بہ گئی ہے گندی مکھی جیسے جتی تے بہن لگے اللہ جتی یار دے جوڑیاں نو پسند نہیں کردہ ابو بکر عمر غلط تو منا رب کدی محمد دے نیڑے نہ سون دے ویا حضرت ابو ہریرہ حضرت امام حسین جنازہ پڑھا کے آرن پتہ کتنی دیر حسین مدینے پاک ہیں 56 سال 56 سال حسین پاک دی عمر آئی جدوں آپ کربلا شہید ہوئے پھر ساری عمر ہوں دی 56 سال میں نے کوئی مائی دلال دسیں کوفے میں چک پیڑے کون رہ کے آئے مولا علی جی حضرت امام حسن سیدہ زینب پاکوں نے جڑیاں کوفے دے اندر سب تو بڑی معلمہ آئی امام حسین دی بین کوفے دی عورتاں جان دیاں یہاں کہ اے سیدہ زینب آ گئی ہیں اور جدو سر نیزیاں تے ٹنگے ہوئے آ رہے آئے اتھے انہاں دے منن والے ہی مجبور ہو گئے بھائی ہن سدیا بھی اساں تے مارنا بھی سانوں ہی پے گیا ہے اتھے سنی تے آئے کوئی نہ 40,000 خط گلن والے کون ہے نہ کھیڑا کر کے پچھو لے آ نہیں تے میرے کول ٹائم کٹ کیا بھی میں دساں دا خط گھلن والے کون آئے جنہ گھلے آئے انہاں بیعت کر کے مڑ بیعت تروڑی آئی ہے انہاں بے وفائی کی تھی نہج البلاغہ مولا علی دی کتاب ہے اندے وچ لکھی آیا ہے حضرت امیر معاویہ نے لکھیا فرمایا میرے تا بندے تے تیرا ایک بندہ آلہ میرے تا بندے ایڈے وفادار نہیں جڑا تیرا ایک بندہ اتنا وفادار ہوندہ ہے میرے کلو دان دے بدلے ایک لے دے لا میرے کلو ایک مینو دے دے 10 تو لے لا اس واسطے حضرات علی پاک دے سی نوکراں حسن حسین دے نوکراں زہرا دے پتراں دے نوکراں نبی دی آل دے نوکراں ہر ویلے اسی تے یانے یا نبی کا گھرانہ بڑی شان والا سارے بولو ہاتھ لڑا کے بولو کیڑے مقدر جاگ گئے تو اڈے اللہ موسم ایڈا سونا دیتا ایڈا سونا بہار بنی ہوئی ہے گرمی دی عدت شدت تو بچ گئے ہو سارے کہہ لو نبی کا گھرانہ بڑی شان والا کیڑا گھرانہ جنہیں میں گل پیا کرنا سن ذرا میرا ویر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ویکھیا امام حسین جنازہ پڑھا کے آئے تھک گئے گرمی بڑی آئی ایک جھاڑی دی تھلے حسین پاک بیٹھے حضرت سیدنا ابو ہریرہ آئے ابو ہریرہ پاک نے اپنی پگڑی لا لئی حسین دے جوڑے پہ صاف کرنے حضرت سیدنا امام حسین دے جوڑے صاف پہ کر دینے حضرت سیدنا امام حسین ویکھیا بڑھڑا صحابی میرے نبی دا ڈھیر حدیثاں دا راوی 8000 دے قریب تقریباً کم و بیش پکا میرے ذہن چن یاد نہیں اتنیاں حدیثاں دا راوی ابو ہریرہ پاک چٹی پگڑی چٹی داڑھی ہے حسین بادشاہ بیٹھے پینج پیراں چ بہ کے پتھر دے ٹیلے تے بیٹھے پتھر دے روڑے تے حسین بیٹھے گرمی بڑی آئی کدریا حسین بادشاہ نوے کہ حضرت ابو ہریرہ آئے اپنی چٹی چادر لا کے حسین دے پیران تو مٹی پیا چھنڈے حضرت امام حسین نے فرمایا بابا انج نہ کر تو میرے نبی دا صحابی ہیں تو میرے نانے دا وفادار صحابی ہیں میں تیرا حیا کرنا حسین دستا پیا ہے جڑا میرے نانے دا صحابی ہوئے میں یو دا حیا کرنا ہوا تے جس ابو بکر حسین نو بھی موڑے تے چایا ہے نبی یو دا کتنا حیا کردہ رہا ہون ذرا کہلا نبی کا گھرانہ بڑی شان والا تھوڑی ڈیوٹی صرف میرے نال پڑھن تھے وہ بھی تسی ڈھلے پہ گئے ہو میری پاسے والے کانڈ نہ لواؤ سارے آکھ لو نبی کا گھرانہ بڑی شان والا
ہے یہ آستانہ بڑی شان والا خدا کی قسم کھا کے میں کہتا ہوں یارو ہے زینب کا نانا یار کیڈے سونے ہو تسی تواڈے دل وچ ابو بکر صدیق دا بھی پیار عمر پاک دا بھی پیار قاری صاحب شاہ جی میں ایک بڑی گل چھوٹی دی دسوں گا سنیا ہے ایک بندے میں نے آکھیا جی فلانا بندہ حضرت عمر پاک نو نہیں مندا میں کہتا ہوں ایک دی گل کرنا میں لکھاں نو جاننا نو مندے آندہ جی وجہ میں کہ میرے نبی فرمایا ہے عمر جتھے تو ہو سی اتھے شیطان نہ ہو سی عمر ہووے تے شیطان من ہی نہیں سکدا عمر ہووے تے رب رحمان دا بندہ مندہ ہے عمر نو وہی مندہ جدے تے رب بھی راضی ہووے رب دا رسول بھی راضی ہووے تکبیر نعرہ رسالت سارے بولو نعرہ تحقیق کل ایمان نعرہ حیدری قاری محمد ریاض صاحب بڑا سونا چہرہ بس آپس فراد صاحب نو 10 فون بار بار پہ کر دیں وہ منگال نیڑے لاؤں گا میرے بچیاں ہنیریاں گھلیاں پہیاں بڑیاں کوئی صحابہ تو پچھے مجلساں میں صحابہ نو گاڑی پیا دیندہ ہے تے صحابہ اکرام نو گاڑی دیون والا بندے دا پتر کوئی نے جڑا نبی دے آل نو نبی دے یاراں نو گاڑاں کڑدا ہے جڑا نبی دے صحابہ نو گاڑی کڑدا ہے ہوندا بندیاں نال تعلق کوئی نے پتہ نہیں کیڑی مخلوق وچوں ہے او میرے حسین دے نوکر بنو سچے 56 سال حسین مدینے رہا ہے کنڈا نہیں صحابہ چبن دیتا جی میں اپنی جماعت آنیاں صدیہ اپنیاں صد کے مڑ کی کیتا تو